بچی بابا بابا کر کے رو رہی کہندی ہے بابا مینوں نہ مریا جے بابا میں تیرے کولوں نویں جوڑے بھی نہیں منگدی بابا میں تیرے کولوں فرمائشاں بھی نہیں کردی بابا مینوں نہ مریا جے بچی رو کے آخدی ہے بابا جے میں تینوں چنگی نہیں لگدی تیرے سامنے نہیں آواں گی لیکن بابا جی مینوں نہ مریا جے سونیا میں پھر بھی مٹی پائی جا رہے ہیں کسے گل دا جواب نہیں دیندا بچی نے آخری باری ہاتھ بن لینے رو کے آخدی ہے بابا میں نہیں کہندی مینوں نہ مریا جے بابا مر دیکھ دے نو سارے آنے جانا ہے لیکن بابا جاندیاں جاندیاں میرے سوال دا جواب دے دے بچی رو کے آخدی ہے بابا دس میرا قصور کی ہے کہ او دسنا چاہتا ہے کہ میں جنوں چاہواں بیٹی عطا فرماواں تے جنوں چاہواں بیٹا عطا فرماواں کیونکہ میں مالک ہوں اللہ کیا فرماندے نے کہ میں خالق ہوں میں جنوں چاہواں جو چاہواں تخلیق فرما دینا ہوں کیونکہ میں للہ ملک السماوات والارض اللہ ہی واسطے آسمان اور زمین دی بادشاہی سارا کچھ خدا دائی اور انہیں ہی تخلیق فرمایا ہے اور انہیں جو بھی تخلیق فرمایا کوئی ایمے نہیں کوئی چیز باطل نہیں کوئی چیز بغیر مقصد نہیں ہر ایک چیز کا کوئی مقصد ہے کوئی وجہ ہے تاں ہی انہیں تخلیق فرمائی فرمایا ما خلقت ھذا باطلا اللہ نے جیڑی بھی چیز فرمائی ہے تخلیق پیدا فرمائی ہے باطل نہیں فرمائی بلکہ کسی مقصد واسطے فرمائی ہے اور ایک بڑا مشہور مقولہ ہے فعل الحکیم لا یخلق عن الحکمہ کہ حکیم کوئی بھی کام کرتا ہے تو او دا ہر ایک کام حکمت والا ہونا ہے حکیم دا ہر کام حکمت نال ہونا ہے تو اسے آیت اندر بھی اللہ نے فرمایا کہ اللہ ہی ملک السماوات والارض اللہ ہی واسطے آسمان اور زمین دی بادشاہی سارا کچھ یخلق ما یشاء او دا جو دل کرے تخلیق فرمائے کیونکہ انہیں سارا کچھ بنایا یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء الذکور انہیں ہی بیٹیاں پیدا فرمائیاں جنہوں چاہوے دوے تو جنہوں چاہوے بیٹا عطا فرما دوے گرامی قدر حضرات چند روز قبل سوشل میڈیا تے ایک خبر بڑی گردش فرما رہی جڑے دو سوشل میڈیا دے نال ریلیٹڈ نے یا انہاں دے نال تعلقات نے یقیناً سنیاں یا ویکھیا ہوئے گا انہاں لوگاں نے کہ ایک ظالم باپ انہیں اپنی بیٹی نو پکڑ کے توڑے نو ماں کو چیز اندر ڈال کے تے دور روڑی دے اپتے گرا دیتا تو لوگوں نے جدو پکڑ کے دیکھے او دے چھو آواز آ رہی سی تے او دے بچوں نکالے آئے تے خوبصورت بیٹی نکلی گرامی قدر حضرات آج بھی کچھ لوگ ایسے نہیں کہ جڑے اپنی بیٹیاں نال پیار نہیں کر دے لیکن میں اس گل مد نظر رکھ دے آیا ہوں آج میرا دل کیتا ہے کہ میں آج عنوان رکھاں تو میرے عنوان دا نام ہے آج بیٹی دی شان بیان کرنی ہے آج بیٹی دی عظمت شان بیان کرنی ہے دور جہلیت دیاں کچھ گلہ جنہاں لوکاں دے اندر پائیاں جا رہی ہیں اسی ان لوگوں نے یہ پیغام سنائی ہے تاکہ ان جہل دیاں گلاں نو دھو لین صاف فرما لین اور اسی ان لوگوں تک یہ پیغام پہنچانا ہے تاکہ ساڈا بھی یہ دے اندر حصہ پہ جاوے گرامی قدر حضرات آج میں تواڈی بارگاہ دے اندر ایک گزارش ضرور کراں گا کہ آج دی تقریر دل دیاں اکھاں دے نال سماعت فرمایا جے اج میں تانوں قرآن دا تے مدینے والے دا فرمان دے کے جانا ہے گرامی قدر حضرات بس توجہ میرے وقت رکھو ایک لفظ بڑی محنت والا اور قیمتی لے کے آیا آپ واسطے گرامی قدر حضرات اللہ نے فرمایا کہ میں جنوں چاہواں بیٹی عطا فرماواں جنوں چاہواں بیٹا عطا فرماواں یہ میری مرضی ہے کیونکہ میں خالقہ میں مالکہ جنوں جو چاہوے میں عطا فرما دیواں ساڑھے معاشر دے اندر لوگ ہیں نے اس طرح دے جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے ہیں نے لیکن اتنے نہیں ان لوگاں دی تعداد کثرت نال نہیں بالکل مختصر جو لوگ نے جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے
الحمدللہ اسی حضور دے عاشق تے غلام اسی الحمدللہ انہاں بیٹیاں نال پیار بھی کرنے ہاں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جو سانو درس دیتا اسی اس درس تے عمل بھی کرنے ہاں گرامی قدر حضرات اللہ نے فرمایا کہ جنوں چاہواں میں بیٹا عطا فرماواں تے جنوں چاہواں بیٹی عطا فرما دیواں اج لوگ رب دی بارگاہ دے اندر دعا کر دینے کہ یا اللہ سانو پتر عطا فرما لیکن یاد رکھے آجے پتر منگنے چاہیے دینے منگنا کوئی غلط غلط نہیں کیونکہ پتر نبیاں نبی منگے نے اللہ دے نبیاں نبی منگے سکھ پتر آن دی ڈاڑی ہوندی کہندے لوگ سیانے اے میوات نبیاں بھی منگیا کر کر عذر بہانے بیٹے مانگتے نے منگنے چاہیے دے بھی نہیں لیکن گرامی قدر حضرات جدو اللہ دے قرآن دی بات گئی تو اللہ دے قرآن نے جدو بیٹی دے بیٹے دا ذکر فرمایا تو اللہ دے قرآن نے سب تو پہلا بیٹی دی شان بیان فرمائی سان کر کے سادہ جا کر کے آنکھاں جدو اللہ نے ان دوما بیٹے تے بیٹی دا ذکر فرمایا تو پہلے بیٹی دا ذکر فرمایا اللہ نے بیٹے دے اتے بیٹی نو مقدم رکھے انہوں فضیلت دیتی ایڈا ذکر پہلے کیتا تے بیٹے دا ذکر بعد اچھ کیتا قرآن نے پہلے بیٹی دا ذکر کیتا تے بیٹے دا ذکر پتر دا ذکر بعد اچھ کیتا جدو تیرے میرے نبی دا فرمان آیا تے اللہ دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کوئی بھی شخص جدوں بھی اپنے گھر دے اندر کو چیز لے کے آوے تو جدو اپنے بیٹی تے بیٹیاں دے اندر تقسیم کرن لگے تے سب تو پہلا اپنے بیٹی نو چیز عطا فرما دے ایتھے بھی اللہ دے نبی نے ایک دسیا کہ پہلے بیٹی دا حق ہے تے پھر بیٹے دا حق ہے گرامی قدر حضرات قرآن مجید دے اندر اللہ نے مختلف مقامات مختلف طریقیاں دنال بیٹیاں دی عظمت شان دی وضاحت فرمائی حضرات گرامی مفسرین فرما دینے کہ جدو عرب دے اندر کسے لوگ کسے شخص والے بیٹی یا بیٹے دی ولادت وقت قریب آؤندا تے اس شخص کی کردا کہ پہاڑا والے چلے جاندہ تے پہاڑا والے جا کے بیٹھ جاندہ تے جدو پچھو بچی یا بچہ ہو جاندہ تے او دا غلام انہوں جا کے دس دا کہ تیرے والے بیٹا پیدا ہویا ہے تے او خوشی خوشی واپس آ جاندہ آکے اس بچے دی پتر دی خوشی فرماندہ لیکن اگر ان غلام دس دا کہ تیرے والا بیٹی پیدا ہوئی ہے تے او کہندہ میں آنا نہیں انہاں نو اوتھے ہی مار دے وہ تے میں واپس نہیں جانا مفسرین فرماتے نے او کئی دن اوتھے گزار کے آندہ کہ منو کوئی بیٹی دا میں نہ دتانا نہ مار دے گرامی قدر حضرات او بیٹیاں نے اس قدر نفرت فرما دے بیٹیاں نو اتنا کم تر سمجھ دے دور جاہلیت دی تاریخ اٹھا کے دیکھ لو تاریخ دی کتاب دے اندر لکھے آیا اے بیٹیاں نو زندہ دفن کرن دی مارن دی ریت کدوں شروع ہوئی عرب دے اندر بڑا مشہور قبیلہ جدا نائے ربی اور ربی قبیلہ بہت بڑا قبیلہ او دے اتے کسی دوسرے قبیلے نے حملہ کیتا انہوں نے بندے بھی مار دیتے تے انہوں نے ایک بیٹی اٹھا کے لے گئے جدو بیٹی اٹھا کے لے گئے تے کئی عرصے بعد انہوں دی آپس دے اندر صلح ہوئی تے جدی بیٹی سی اس سردار نے اپنی بیٹی دا مطالبہ کیتا وہ بیٹی لے کے آئی تے بیٹی نو وہ دباب ساریاں دے سامنے پوچھ دائے کہ دس تو کیا میرے نال جانا چاہنی ہے کہ اچھے ہی رہنا منحصر سمجھ نہیں ہے کہ اس سردار دی بیٹی بول کے آخ دیئے بابا جدے نال میں اتنا وقت گزاریا ہوں باقی زندگی بھی میں او دے نال اچھے رہ کے گزار رہا گی اس سردار بھی چلا گیا تے بیٹی بھی چلے گئی تے سردار نے واپس آکے اعلان کیتا کہ اے بیٹیاں ساڑی عزت دے اندر کمی کروان دیاں نے خبردار آج تو بعد کسے والا بیٹی پیدا ہو تے زندہ نہ چھڑے انہا بیٹیاں نو زندہ ہی مار دے وہ اس تو لا کے ریت چل دی آئی تے پھر انہاں نے بیٹیاں نو زندہ دفن کرنا شروع کر چھڑے آیا گرامی قدر حضرات اگر کوئی بیٹی نو رکھ دائے تو انہاں بیٹیاں نو بیڑ یا بکڑی دا خالدہ لباس ڈلوا کے ہاتھ دے اندر چھڑی پکڑوا کے بکریاں چڑھوان واسطے دور علاقے جو بھیج چھڑ دائے تے آخدہ جا کے بکریاں چڑھا واپس نہیں آنا جے واپس آئیں گی تے لوگاں نے میں بیٹی دا میں نہ مارنا اس وجہ تو دور چلی جا گرامی قدر حضرات اس گھر دے اندر بکریاں رہ سکتے دیاں اس
اس گھر دے اندر بیڑا رہ سکدیاں نے اس گھر دے اندر جانور تے کتے تے بیڑیاں رہ سکدے نے اس گھر اندر بیٹیاں نہیں رہ سکدیاں انہاں بیٹیاں تے انج دا ظلم کر دے اس عرب دی تاریخ دے اندر چند کچھ لوگ گنے لوگ ایسے سن کہ جڑے بیٹیاں نو زندہ دفن نہیں کرتے بیٹیاں نال پیار کر دے سن لیکن انہاں دی تعداد بالکل مختصر تے کم سی جڑی کثرت دی تعداد ہے وہ بیٹیاں نو زندہ دفن کرنے والی بیٹیاں نو کم تر بیٹیاں نو مارن والی تعداد ہے گرامی قدر حضرات دو وجہ تو اپنی بیٹیاں نو قتل کر دے پہلی وجہ اے ہوندی کہ جدے کول مال دی کمی ہوندی دولت دی کمی ہوندی او اپنی بیٹیاں نو تاں مار دیندے کہ اسی کتھوں کھاواں گے ساڈا آپے گزارا بڑا مشکل ہو رہا ہے تے ساڈے والا بیٹی آ گئی تے ساڈا ہور مشکل گزارا ہو جاوے گا اور دوسری وجہ اے بیٹی نو زندہ دفن کرن دی مارن دی کم تر سمجھن دی نہ رکھن دی وجہ اے کہ اسی کسے والا بیٹی دی شادی کران گے تے باپ نو خیال ہے کہ میں کسے دا سسر بن جاواں گا بھائی نو خیال ہے کہ میں کسے دا سالہ بن جاواں گا بچیاں دا ماما بن جاواں گا تے لوگ مینوں مینا مارن گے اس مینے تو ڈردا بیٹیاں نو رکھ دے نہیں بیٹیاں نو مار دیندے انہوں نے خیال ہے کہ اسی اگے گزارا بڑی مشکل ہو رہی ہے جب بیٹی آگی تو ساڑھا گزارا ہو رکھے ہوئے ہوئے گا لیکن اللہ دے قرآن نے دسیا کہ نا بیٹیاں نو قتل نہ کری تو کہنا ہے کہ بیٹیاں دا رزق کتھوں آئے گا تو قرآن بول کے آخدہ جیڑا رب تیرا رزق تینوں دے سکتا او تیری بیٹی دا رزق بھی دے سکتا ہے او تیری بیٹی دا رزق بھی تینوں دے سکتا ہے گرامی قدر حضرات کل قیامت دن ہوئے گا تے اللہ نے فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ قیامت دن ہوئے گا تے بیٹی اپنے باپ دا گریبان پکڑ لگے گی تے باپ دا گریبان پکڑ کے جنجوڑ کے آکھے گی 10 باپ میں نو کیوں قتل کیتا ہے 10 میرا قصور کیسی میں نو کیوں مارے آئی تو میرے نبی نے فرمایا قیامت والے دن باپ دے کھولو کوئی جواب نہیں ہونے گا گرامی قدر حضرات اے دور جاہلیت دے اندر لوگ بیٹیاں نو زندہ دفن کر دینے لیکن جدو تیرے میرے کملی والے دیواری آئی نا حضور دیواری آئی او میں دس رہا سا کہ کچھ ایسے لوگ نے کہ جڑے بیٹیاں نو زندہ دفن نسی کر دے بڑا مشہور شاعر فرزدق عرب دا او دا دادا او نبی پاک دا جدو نے کلمہ پڑھے نا تے حضور دی بارگاہ چھ عرض کہتا ہے حضور دور جاہلیت کلمہ اسلام قبول کرن تو پہلا دا دور جاہلیت دے اندر جڑے اسا چنگے عمل کیتے نے کیا او دا سانو فائدہ ہوئے گا میرے نبی نے فرمایا دس کیڑا عمل کیتا ہی تے بول کے آخدہ یا رسول اللہ عمل ایک کیتا ہے کہ میریاں 2 اونٹھڑیاں گواچ گئیاں تے میں اپنی اونٹھڑیاں لبن باس دور لبدا گیا تے میں جا کے بیکھیا پہاڑاں دے اندر ایک شخص بیٹھا ہے انہوں جا کے میں اپنی اونٹھڑیاں دی نشانی دسی سوال کیتا تے انہوں نے کہا کہ میں تیریاں اونٹھڑیاں سامنے کے رکھیاں تیریاں اونٹھڑیاں میرے کھول لے تے کہندہ ہے یا رسول اللہ اچانک منو او دے کمرے دے بچو چیخاں دی آواز آئی میں پوچھیا کی گل لے تے بول کے آخدہ ہے میری بیوی وال بچی یا بچے دی ولادت دا وقت قریب ہے تے بول کے آخدہ ہے اے کر والی ہو جے اگر پتر ہویا تا رکھ دیا جے بیٹی ہوئی تے منو دسیا جے میں انہوں آپ ہی مار دے مانگا گرامی قدر حضرات اور رو کے آخدہ فرزق شاید عرض کردہ سونیا او دی بیوی اندر آواز دے کے آخ دیا تیرے والا بیٹی پیدا ہوئی ہے جدو بیٹی دا نہ سونیا نہ تے اٹھیا تے جا کے بیٹی نو زندہ دفن کرنے چلا بیٹی نو قتل کرنے چلا تے میں او دے سامنے ہاتھ جوڑ کے آکھیا کہ میریاں 2 اونٹھنیاں اگے تیرے وزنے جس اونٹ سے بہ کے میں آیا ابھی اونٹ لے تو کہنا میں کہ ادھے پالن باس سے توڑے کو لو اخراجات نہیں پورے ہونے اللہ 3 اونٹ لے 2 اونٹنیاں تے 1 اونٹ لے لیکن بیٹے نو زندہ دفن نہ کری تینو جو چاہی دائی عرض کردہ سونیا میں کئی بچیاں نو ایسا جڑیاں مرن تو بچوا لیا میرے نبی نے فرمایا تعداد کنی سی آخدہ سونیا جڑیاں مینو تعداد یاد نہ 360 بچیاں ایسی ہیں جنہوں نے میں زندہ قتل ہون تو بچا لیا سی میرے نبی نے فرمایا جڑے تو دور جاہلیت دے اندر تے اسلام تو پہلا جڑے عمل کیتے نے اللہ تینو ایدہ اجر ضرور عطا فرمائے گا دنیا والی ہو تیرے میرے کملی والے آقا تشریف لے کے آئے تو میرے حضور نے سبنا پیار کیتا تو فرمایا بیٹیاں نو کم تر سمجھن والے ہو
میرے نبی نے فرمایا جو میری چوٹھی بیٹی پیدا ہوئی تو حضور نے فرمایا بیٹیاں نہ انج دا پیار کریا جے کہ میرے نبی نے فرمایا الفاطمہ تو بدعت منی، بیٹیاں نو زندہ دفن کرنے والے ہو، بیٹیاں تے جگر دے ٹکڑے ہوندے ہاں جے، بیٹیاں تے جگر دے ٹکڑے ہوندی ہاں جے۔ میرے نبی آئے تے یتیمہ تے سر تے ہاتھ رکھے ہاں، میرے نبی آئے تے انہاں بچیاں نو سہارا دے دیتا، میرے نبی آئے تے انہاں تے رحمت دی چھاں پا دے دے۔ جی تسی سبحان اللہ بولو تے ہن ایدہ ترجمہ کسے شاعر دے کولو کروا کے دیواں؟ میں تو انہوں پیچھے وجہ تاریخ تھوڑے سامنے پسے منظر رکھ چھڑے آئے کہ کیمیں عرب دے لوگ کر دے سان اور ابتدا کتھوں ہوئی اور کیوں قتل کر دے سان۔ یقیناً آپ صاحب لوگ دے سمجھ آئی ہو بے گئی، انہوں میں تقریر بڑھان لگا ماں، لیکن میں توڑے ذوق دا پتہ ہے تسی جی میں پہلے سبحان اللہ بول دے ہوں میں عشق دے وچ ڈوب کے ہاتھ چکے بولو سبحان اللہ، میں یقین ہے تسی اس تو بھی اچھا بول سکتے ہو سبحان اللہ۔ جنہیں ہاتھ نہیں چکیا وہ بھی کوشش کرے وہ بھی ہاتھ چکے بول سکتا سبحان اللہ۔ نوجوانوں جدو تیرے میرے کملی والے آقا تشریف لے کے آئے تو شاعر بول کے آخد رحمتاں دی نوری چادر تان کے، رحمتاں دی نوری چادر تان کے، جڑا منی بیٹھا کملی والے آقا رحمت ہو گئی، جڑا کہندہ کملی والے آقا نے آکے سارے آتے رحمت دیاں ٹھنڈیاں چھاواں پا دیتیاں نہیں، او جڑی مانو لوگ بازار چ کھڑا کر کے بیچ دیندے سن، جس باپ دیاں بولیاں لوگ لگا کے باپ نو بھی بیچ دیندے سن، او جڑے لوگ بیٹھیاں نو زندہ دفن کر دیندے سن، میرے نبی نے آکے دسیا نانا اے بیٹیاں رحمت ہوندیاں نے، ماں دے قدمہ تھلے جنت دے تے باپ تیرا جنت دا درمیانی دروازہ، جیڑا ہون بنی بیٹھا میرے نبی نے آکے شانہ دی دیانے او میرے نال مل کے ضرور پڑے رحمتاں دی نوری چادر تان کے، رحمتاں دی نوری چادر تان کے، رحمتاں دی نوری چادر تان کے، تو وسایا اجڑیانو آن کے، تو وسایا اجڑیانو، یار آواز نہیں آ رہی مل کے پڑھو، تو وسایا اجڑیانو۔ بھائی گزارش ہے کہ اے رمضان تو گزر گیا تو رمضان دے اندر تسی ہاتھ نہ چکو دے تو ہو سکتا ہے میں تھوڑی معافی دے دیندہ، تو اے ماشاءاللہ ہن عید گزری ہے تے عید دے تو تسا ماشاءاللہ اللہ دیاں نعمتاں بابا کا کھادیاں ہونگیاں تے الحمدللہ، تے ہون وہی اے روزہ نہیں کوئی بندہ باندھا نہیں لا سکتا کہ میرا روزہ ہے تے میں تانی ہاتھ چکدا۔ میں گل کیتی ہے رحمتاں دی نوری چادر تان کے، تو وسایا اجڑیانو آن کے۔ میں بیٹیاں دی شان بھی دسی ہے کہ بیٹیاں زندہ دفن ہوندیاں سا، میرے نبی نے آ کے بیٹی نشان لے کے دیتی، تاریخ اٹھا کے دیکھو وڈیرے باپ نو دل کرے تو باپ نو بازار دے اندر چونک دے اندر منڈی دے اندر جا کے باپ دی بولی لگا کے باپ نو بھی بیچ دیں دے سن۔ میرے نبی نے دسیا نا باپ ہوئے تیرا جنت دروازہ ہے۔ یار تو آنو میں نشان ملی ہور سان کرا، پہلی امتاں ایک چھوٹی جی غلطی کرن، ایک نافرمانی کرن، اللہ نے دی شکلہ بگاڑ کے رکھ دیندہ ہے۔ سچی دس ساڑھے کو لکنے گناہ ہوندے جے ساڑھیاں شکلہ ہجے بھی نہیں نہ بدل دیاں تے ساڑھا کوئی کمال نہیں، حضور دی رحمت دا کمال ہے۔ آتے ہون جڑا منی بیٹھا حضور دی رحمت دا کمال ہے، انج ہاتھ کھڑے کرو، میرے سامنے تسی بیٹھے ہو تو کوشش کرو انج ہاتھ کھڑے کرو، میرا بھی ذوق ذرا تازہ ہو جاوے گا، مہربانی ہاتھ کھڑے کر کے تو ملے کے سارے پڑھئے رحمتاں دی نوری چادر کے، رحمتاں دی نوری چادر تان کے، تو وسایا اجڑیانو آن کے، تو وسایا
اجڑیانو تو وسایا اجڑیانو آن کے رحمتاں دی نوری چادر گرامی قدر حضرات میرے کملی والے آقا دی حج ولادت نہیں آئی میرے نبی دی اماں جان اماں آمینہ آپ دا بچپن آپ دے علاقے دے اندر ایک عورت آندی جدا نام سودا بنت زمان او عورت ایسی کہنا عورت ہتھاں دی لکیراں ویکھ کے تقدیراں دس دیندی اے عورت دی دو خود پیدا ہوئی سی اس عورت دا سارا رنگ کالا سی ایدیاں اکھاں نیلیاں سن ایدے باپ نو خبر ملی تیرے بل بیٹی ہوئی ہے اس بیٹی دیاں اکھاں نیلیاں ہونے او دا سارا رنگ کالا ہے او دے باپ نے آکھیا نانا اینو اج زندہ ہی دفن کر دیو میں نہیں رکھنی او دا نوکر جا کے قبرستان دے اندر او جتھے بچیاں نو زندہ دفن کیتا جاندا ہے اتھے جا کے مٹی پٹ رہا قبر پٹ رہا ہے ہاتھ میں کے پیچھے آواز آئی اینو نہ ماری انہیں باہر نکل کے بیکھیا آواز دین والا کون ہے انہوں آواز دین والا نظری نہ آیا انہیں اپنا وہم سمجھ کے پھر مٹی پٹ رہا ہے دوسری باری آواز آئی اینو نہ ماری انہیں پھر بیکھیا آواز دین والا نظر نہیں آ رہا انہیں اپنا وہم سمجھ کے تیجی واری مٹی پٹ رہا ہے آواز آئی اینو نہ ماری رکھ جا جے تو آڈے کلو نہیں پل دی اسی آپی پال لوانگے جے تو آڈے کلو نہیں پل دیا پئی پال لوانگے اس نوکر نو سمجھے آگئی اے بچی کوئی عام بچی نہیں انہیں بچی نو پکڑیا گھر لے گیا جا کے بچی نو پالیا جوان گیتا ہے بچی پڑھ لکھ کے بڑی بڑی عالمہ فاضلہ بنی ہے بچی بڑی بڑی کہنا عورت بنی ہے ہتھاں دی لکیراں وے کے لوگاں دیاں تقدیراں دس دیندی ہے تیرے میرے نبی دی ماں اماں آمینہ دا بچپن ہے فرما دیا ساڑھے علاقے چجد ہوئی ہے ہر پاسے رولا پہ گیا سودا بنت زمان آ گئی ہے لوگ سارے کٹھے ہو کے دے کھولے آ گئی میں بھی اپنی سیلیاں دے نالے آ گئی سارے نے اپنا ہاتھ بکھایا ہے جدہ میرے ہاتھ دیواری آ گئی میریاں سیلیاں بول کے آخدیاں نے آمینہ تمہیں اپنا ہاتھ بھی کھا لے اماں آمینہ فرما دیا میں جدو ہاتھ بکھایا ہے عورت نے میرا ہاتھ بکھایا ہے تے رولا پا کے آخری لوگوں ہادی النذیرہ او طولت النذیرہ کہن دیئے میرا علم کہندہ ہے اے بچی جدو جوان ہوئے گی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی عورت بول کے آخر دیئے بچی کون لوگاں کیا واہ بن عبد مناف دی بیٹی ہے انہیں آپ دا ہاتھ بیکھے نا تیرے میرے نبی دی ماں دا تے کہن دی ہادی النذیرہ او طلت النذیرہ میرا علم کہندہ جدو بچی جبان ہوئے گی نا آمینہ تے یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی واہ کملی والی تیر تو صدقے جامع حجے آئے نہیں تے جن نے حضور دے آمن دیاں بشارتاں دینیاں نے کملی والے آقا نے انہوں دفن نہیں ہون دیتا تھا جدو حضور آگے نے تے او دو بیٹیاں مکہ میں زندہ دفن ہون دینگے میرے کملی والے آقا آئے تے آکے انہاں بیٹیاں نو حق لے دیتا انہاں بیٹیاں نو شان لے دیتی اسے بات سے شاعر بول کے آخدائیں اے جس ویلے تشریف لے آیا اے کل عالم دوالی
حق مل گئے نے تے بر گئے کاسے اے خالی گرامی قدر حضرات میرے کملی والے آقا نے جدو آکے بیکھے آئیں انہاں بیٹیاں نو کوئی حق نہیں دے رہے آئیں میرے نبی نے بیکھے آئیں انہاں بیٹیاں نو لوگ کم تر پہ سمجھ دے نہیں انہاں بیٹیاں دے نال پیار نہیں کر دے انہاں بیٹیاں نو زندہ دفن کر دے نہیں میرے کملی والے آقا نے فرمایا دنیا والیو جنہوں رب دو بیٹیاں تا فرمائے گا ایک حدیث جنہوں رب 3 بیٹیاں تا فرمائے میرے نبی نے فرمایا جڑا انہاں دی اچھی پرورش کر گئی انہاں نو پال کے جوان کر گئی اچھے طریقے نال اگلے گھر وچ رخصت فرمائے گا فرمایا او انسان کل قیامت والے دن میں محمد نال جنت وچ میرے انہاں قریب ہوے گا جنہ شہادت والی انگلی دے نال وڈی انگلی ہوندی میرے کملی والے آقا نے فرمایا جنہوں رب 2 بیٹیاں عطا فرمائے جنہوں 3 بھی عطا فرمائے اچھے طریقے نال پرورش کرے انہاں دی اچھی تربیت کرے اچھے طریقے نال پال کے جوان کر کے اگلے گھر رخصت فرمائے میرے نبی نے فرمایا کل قیامت والے دن او میں محمد اتنا قریب ہوئے گا شہادت والی انگلی دے نال جتنی بڑی انگلی ہوندی میرے نبی نے نام لے کے دسیا گرامی قدر حضرات انہاں بیٹیاں دی بڑی عظمت ہے بڑی شان ہے بڑا مقام ہے گرامی قدر حضرات بیٹے لوگ مانگتے نے لیکن یاد رکھے آجے کہ بیٹے اللہ دی نعمت نے تے تیاں رب دی رحمت نے مولا علی فرمان دینے کہ دنیا میں کی چیز ہے کہ اے دے اندر رہ کے جڑیاں رب دیاں نعمتاں نے او اسی حاصل کریے تے نعمتاں دا حساب ہے تجھے اگر حرام چیز لئیے تے اے دا گناہ ہے گرامی قدر حضرات رب پتر دوے ہوا بھی رب دی نعمت پانی بھی رب دی نعمت ہاتھ پیر جسم دا ایک ہزار رب دی نعمت انہاں ساریاں نعمتاں دے بارے قیامت والے دن پوچھیا جانا ہے تے جے اگر رب کسے تے 1 لاکھ رحمت بھی فرما دے تے رحمت دا کوئی حساب نہیں اور سان کر کے سادہ جا کر کے آکھا پتر دا حساب ہے کیونکہ نعمت ہے تے جڑی اگے تی نعمت رحمت ہے اس تی دی پرورش کریں گا تیری دنیا میں سور جاوے گی تیری آخرت بھی سور جاوے گی گرامی قدر حضرات میں توجہ رکھے آجے میرے کملی والے آقا نے تیاں دی عظمت جی میں بیان کیتا جی میں میرے نبی نے انہ دی عزت کی تھی اج میں تانوں او رنگ پیش کر رہے ہاں میرے نبی نے جی میں بیٹیاں دی عزت شان دے بارے فرمایا گرامی قدر حضرات کملی والے آقا مدینہ طیبہ تو مکے والے عمرہ کرنے آرے میرے کملی والے آقا جدو مکے بچے پہنچ گئے نہیں کفار مکہ نو آنکھیں اسی عمرہ کرنے آئیں مکے والے بول گئے آنکھ دینے اسی 3 دن دی اجازت دوانگے 3 دن تسی یہ تھے رہ سکتے ہو میرے کملی والے آقا جدو واپس جان لگے ایک چھوٹی جی بچی نے آگئی میرے نبی دا دامن پکڑ لے آئے رو گیا خودی کملی والی میرا مکے ویچ کوئی نہیں سونیا میں نوی اپنے نال لے جاؤ کملی والے آقا نے جدو بچی والے وکھے آئے وہ بچی کوئی عام بچی نہیں میرے نبی دے سکے چاچے حضرت امیر حمدہ دی بیٹی آخ دی سونے آئی میں نوی اپنے نال لے جاؤ میرے نبی نے فرمایا صحابہ کیڑا ایسا بچی دی کفالت کرے گا کیڑا ایسا بچی نو پالے گا مولا علی نے ہاتھ بان کے ارد کی دی کملی والے میں علی نو پالاں گا میرے نبی نے فرمایا علی کیڑے رشتے نال پالے گا مولا علی نے ارد کی دی کملی والے اے حضرت امیر حمدہ دی بیٹی ہے تے امیر حمدہ میرے سکے چاچے نہیں کملی والے میرے چاچے دی بیٹی ہے تاں پالاں گا میرے نبی نے جدو اتنی گل فرمائی نالی حضرت جعفر بول کے آخ دینے سونیا میں پالاں
میرے نبی نے فرمایا کیڑے رشتے نال پالو گئی؟ عرض کی تھی سونے حضرت امیر حمزہ دی بیٹی ہے، امیر حمزہ میرے چاچا لگ دین، اے میرے چاچے دی بیٹی ہے، نالے جڑی اس بچی دی خالہ ہے، او میری بی بی ہے۔ حضرت زید بن حارثہ بول کے آخد نے سونے میں پالاں گا۔ میرے نبی نے فرمایا کیڑے رشتے نال پالو گئے؟ عرض کی تھی سونے جدو تساں سارے انو بھائی بھائی بنایا سی، امیر حمزہ نو میرا بھائی بنایا سی، میں اپنے پرا دی بیٹی سمجھ کے پالاں گا۔ میرے نبی نے فرمایا نانا ماں تو بعد جڑا رشتہ دی دے او خالہ دا رشتہ ہے، اس وجہ تو جعفر تیار تو انو پالنا ہے۔ جامعہ مسجد تاجدار مدینہ گاؤں باسی والا دے وچ قرب جوار تو یان والے ہو، میرے نبی ہجے آئے نہیں، بیٹی آوے کافر دی اتھو آواز آندی ہے میں مراں گا، اتھو آواز آندی ہے میں مراں گا، اتھو کافر دی آواز آندی ہے میں مراں گا۔ جدو تیرا میرا نبی آ گیا ہے ہن اتھو آواز آندی ہے میں پالاں گا، اتھو آواز آندی ہے میں پالاں۔ کملی والے اجے آئے نہیں تو بیٹی آبے تو لوگ کہندے نے میں ماراں گا میں ماراں گا میں ماراں گا۔ واہ کملی والے حضور آگے تے ہن سارے کہندے نے سونیا مینوں دے میں بیٹی پالاں گا، ادھروں آواز آندی ہے سونیا بیٹی مینوں عطا فرما میں پالاں گا۔ کملی والے مینوں بیٹی عطا فرما میں پالاں گا۔ گرامی قدر حضرات رحمتاں دی نوری چادر تان کے تو سایہ اجڑے آنو یان کے، گرامی قدر حضرات اور کملی والے آقا آئے تھے آکے بیٹیاں نو حق لے کے دیتا۔ آج معاشرے دے اندر کچھ چند لوگ ہیں سنا جنہ دل پتھر ہو گئے نہیں، تو سی ماضی دے واقعات اٹھا کے دیکھ لو۔ ساڑھے پاکستان دے اندر ایک پچھے واقعہ بڑا مشہور گزریا، میاں والی دا اس نوجوان نے اپنی 5 تو 7 دن دی بچے نو کھولیاں مار کے مار چھڑے۔ تو سی انج دے واقعات کوئی سونے ہونگے کسی عورت کو طلاق ہوگی کہ تیرے والا بیٹا کیوں نہیں پیدا ہویا؟ تو ساں بے شمار انج دے واقعات سونے ہونگے کہ باپ نے اپنی بیٹی نو مار چھڑیا کہ میرے والا بیٹی کیوں پیدا ہوئی ہے۔ گرامی قدر حضرات ان دل پتھر ہو گئے ان دل، لیکن میرے کملی والے آقا جدو آپ دی چوتھی بیٹی پیدا ہوئی نا، آج کسی والا دوجی تو تیجی بیٹی پیدا ہوئے تو لوگ آکے دکھ دنال کنجنے کہ وہ تیرے والا بیٹی پیدا ہو گئی۔ جو میرے نبی والا چوتھی بیٹی پیدا ہوئی نا تے عرشاں تو فرشتے مبارک دینا ہے کملی والیا توانو مبارک ہوئے تو آڑے والا چوتھی بیٹی پیدا ہوئی، تو آڑے والا چوتھی بیٹی پیدا ہوئی۔ گرامی قدر حضرات میرے نبی نے بیٹیاں نہ بڑا ہی پیار کیتا، انہاں بیٹیاں نہ میرے نبی نے بڑی محبت فرمائی۔ توجہ رکھے آجے میرے کملی والے آقا نے نہ بیٹیاں دے نال بڑی محبت فرمائی، میرے نبی نے نہ بیٹیاں نو سینے لا کے رکھے آئے، میرے نبی نے بیٹیاں دی انج دی محبت کی تھی۔ میرے نبی دی سب تو بیٹی وڈی شہزادی جدا نا سیدہ زینب جدو جنگ بدر ہوئی، اس جنگ دے اندر 70 کافر مارے گئے، 70 قیدی ہو گئے۔ او جڑے 70 قیدی ہوئے نہیں انہاں وچوں میرے نبی دی وڈی شہزادی سیدہ زینب آپ دے شوہر بھی موجود نہیں، جڑے پہلے اجرت لے کے لوگاں نو چھڑیا جا رہے آئی۔ میرے نبی دی بیٹی حضرت سیدہ زینب دے شوہر دی واری آ گئی، سیدہ زینب نے اپنا ہار بھیجی آئے، اے ہار اولا ہار جڑا میرے نبی نے اپنے بیٹی نو دیتا سی، اے ہار اولا ہار جڑا اماں خدیجہ کبریٰ نے اپنی بیٹی زینب نو دیتا
سی میرے نبی نے ہار وکھیا ہے میری نبی دیاں اکھاں وچوں آنسو جاری ہو گئی فرمایا صحابہ اے میری بیٹی دا شوہر جے تسی آکھو اینو آزاد بھی میں کر دینا جے تسی آکھ دیو ہار بھی واپس کر دینا میرے نبی نے انہوں آزاد بھی کر چھڑیا ہار بھی واپس فرما دیتا جے میرے نبی دی چوتھی بیٹی دی واری آ گئی میرے نبی نے اُتے نال بھی بڑا پیار کیتا جے حسین دے حسن دی ماں دی واری آ گئی جے سیدہ فاطمہ دی واری آ گئی میرے نبی نے انہاں نال بھی پیار کیتا جے صدور اندر لوگ بچیاں نو زندہ دفن کر دینے اس دور اندر میرے نبی دی بیٹی چوتھی سیدہ آندی ہے میرے نبی اس بیٹی وہاں سے کھڑے ہو جاندے میرے نبی نے چارہ نالی بڑا پیار کیتا گرامی قدر حضرات چوتھی بیٹی آئے نا تو میرے نبی او دے نال بھی انجدہ پیار کرنا ہو جدوں آوے میرے نبی کھڑے ہو جاتے ہیں گرامی قدر حضرات میرے نبی نے چارہ بیٹیاں نہ بڑا پیار کیتا ہے سیدہ زینب نال بھی پیار کیتا ہے چوتھی بیٹی سیدہ فاطمہ نال بھی کیتا ہے میرے نبی دی چوتھی شہزادی سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ گائی حضرت عمر فاروق فرماندے نے میں ویکھیا ہے کملی والے آقا سیدہ فاطمہ آئی تے انہاں نوں فرماندے نے زہرا کل کائنات ماں باپ میں محمد تو قربان نے زہرا میں محمد ماں باپ تیرے تو قربان نے میرے نبی نے دسیا کہ زہرا کل کائنات ماں باپ میں محمد تو قربان نے تو میں محمد ماں باپ تیرے تو قربان نے گرامی قدر حضرات میں اپنے موضوع دی آخری گل سناواں بس توجہ رکھے آجے میرے وال نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بیٹیاں نے بڑا ہی پیار کی تھا میرے نبی پاک نے دسیا بیٹیاں رحمت بن کے آئیاں انجھنوں کدے بوجھ نہ سمجھے آجے اے جدے وال آ جان اس انسان دی حفاظت پھر اللہ خود فرماندہ ہے اس انسان دی حفاظت اللہ خود فرماندہ ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ دی گلی چو گزرتے جا رہے ایک بڑا خوبصورت سونا جا نوجوان میرے کملی والے آقا نے ویکھیا نا میرے نبی نو بڑا ہی سونا لگا میرے نبی گھر آئے تھے آ کے رب دی بارگاہ دے اندر ہاتھ اٹھا کے دعا کر دیں عرض کی تھی یا اللہ انہوں اتنا سونا بنائی تو دوزخ دا بعد نہ بنانا ہی یا اللہ انہوں اسلام دی توفیق دے وہ بھی کلمہ پڑھ کے غلام بن جائے اتنا سونا بڑھایا انہوں دوزخ سے نہ بیچے انہوں جنت دے اندر بیجنے دو بھی توجہ رکھے آ رہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دعا کی تھی اسے واسطہ شاعر بول کے آخدہ محمد جو رو کر دعا مانگتے ہیں محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جان کیا مانگتے ہیں الہی رحم کر کہ امت پہ میری جنہیں حجے تک ہون ہاتھ نہیں نہ چکے تو بالخصوص جڑا گوڑے پھڑ کے بیٹھا ہے چھڑ دو کتے نہیں جاندے او گل سنے جے دل کرے او ضرور بولے کیونکہ میں تواڈی گل سنا لگا توانوں کہ میرے نبی نے کی منگیا الہی رحم کر کہ امت پہ میری وہ اس کے سوا اور کیا مانگتے محمد جو رو کر دعا مانگتے ہیں میرے نبی پاک نے دعا کی تھی او دایا قلبی دا جا کے دل دے اثر کی تھی اگلا دن ہویا تو دایا قلبی نبی پاک دی بارگاہ دے اندر آگے ہاتھ بن کے عرض کی تھی سونیا جڑا رب والو پیغام لے کے میں نے پیغام تے سنایا جے
میرے کملی والے آقا نے رب دی توحید اپنی رسالت دا اعلان کیتا دائیا قلبی نے عرض کی تھی سونے کلمہ پڑھا دے اپنا غلام بنا لے نبی کریم صلی اللہ علیہ وسلم دائیا قلبی نو کلمہ پڑھا لگے تھا رونا لگ پیا میرے نبی نے فرمایا دائیا کیوں رونا ہے رو کے ہاتھ بان کے عرض کی تھی کملی والے اور رونا تھا اتنے گناہ کی تیرے رب نے معاف نہیں کرنے میرے نبی نے فرمایا دائیا میرا رب دے نال وعدہ ہو گیا جڑا جننے مرضی گناہ کر کے محمد دے بغے تے آ جائے گا میں گناہ دی معافی لے دے مانگا ان پچھلے گناہ دی معافی لے دے مانگا دائیا قلبی دوسری مرتبہ پھر رونا لگ پہ میرے نبی نے فرمایا ہون کیوں رونا ہے تے ہاتھ بن کے عرض کی تھی سونے رونا تاواں ان ہاتھوں دے نال 70 بچیاں نو زندہ ہی دفن کیتا ہے کملی والے 70 بچیاں نو زندہ نو مار چھڑے آئے رونا تاواں تیرے رب نے معاف نہیں کرنا میرے نبی کا سن کر رو رہے میرے نبی نے فرمایا جبریل امین علیہ السلام آئے نا تے آخر دے سونے رب فرما رہے نے کہ انہوں کو وہ کلمہ پڑھ لوے تے پچھلے سارے گناہ دی معافی دے دے منگے اگو گناہ نہ کریں پچھلے سارے گناہ دی معافی گرامی قدر حضرات دائیا قلبی پھر رو لگ پہ عرض کی تھی سونے ایک گناہ ایسا کیتا ہے منو اج تک سون نہیں دیندہ کملی والے انجدہ گناہ کیتا میرے راتاں دی نیند ہی اٹھ گئی ہے میرے نبی نے فرمایا دائیا کیڑا گناہ کیتا ہے رو کے آخر دا کملی والا میں مت آجے تجارت کرنا دور دور شہروں چھتے ملکاں جو جانا کملی والے میں کئی سال گزر جاندے نے ایک باری جدو میں تجارت چلا تو میری بیوی والی بچی یا بچے دی ولادت دا وقت قریب سی تھی میں اپنی بیوی نے بول کے گیا جی پتر ہویا تھا رکھ لویں اگر بیٹی ہوئی تو زندہ ہی دفن کر دیں کملی والا میں اتنا کہہ کے چلا گیا کئی سالہ بعد واپس آیا اپنے دروازے تے آ گئے دستک دیتی تے کہ چھوٹی جی بچی نے دروازہ کھولے اولاداں والے ہو گل سن کے تڑپ جاؤ گے دروازہ کھولیا تے میں اس بچی نے بول کے آخنا بچی یہ دست کون ہے اس بچی نے ہجے باپ نہیں ویکھیا اس بچی نے ہجے باپ دا پیار نہیں لیا اس بچی نے نہیں پتا کہ میرا باپ کون ہے اس بچی نے نہیں پتا کہ میرا باپ کنجدہ ہے اس بچی نے نہیں پتا کہ باپ دا پیار کی ہوندہ ہے اور بچی نے بول کے آخدہ بچی یہ دس تو کون ہے لیکن اس بچی نے باپ ویکھیا نہیں لیکن باپ نے انج دا پیار تے انج دی محبت ہے اور باپ نے نا ویکھن والی بچی بول کے آخدی ہے ان والے میں تے اپنے باپا دی لاڈلی بیٹیاں دس تو کون ہے میں اپنے باپا دی لاڈلی بیٹی اج بھی ان تیاں نو باپ دے نال بڑا نرالا پیار ہوندا جی رب کعبہ دی قسم تیاں باپ دو صدقے ماری جاندیاں اللہ نہ کرے کسی دے باپ نو کچھ ہو جاوے بیٹیاں دے کلے جی پھٹ جاندے جی ان بیٹیاں دا باپ نہ بڑا نرالا پیار باپ نہ کیتے جانا ہوئے نا تے تیاں بڑی تیاری کرواندیاں نے باپ کی تو تھکے آوے نا تو پانی دا پیالہ پیش کر دیا ہے میرا بابا تھکے آیا ہے ان تیاں دا باپ نال انج دا نرالا پیار ہوندا ہے آج بھی کسے دا ویر کسے بین دا بائی اپنی بین نو جڑک مار دے وے نا او دا باپ بول کے آخدہ خبردار انہوں کوئی کچھ نہ کبے دا سر دے جو دا باپ جوندہ ہے آج بھی تیاں نو باپ دیاں اوڈی کر بڑی ہوں دی تیاں باپ نہ بڑا پیار کر دیا ہے پتر بھی کر دینے لیکن میری گل دا مقصد ہے نہیں کہ پتر نہیں کر دے تیاں تاں زیادہ کر دیا تو کہ انہاں اگلے گھر جانا ہوتا ہے انہاں کل اوہی تھوڑا وقت ہوندہ جدے اندر انہاں نے باپ دی خدمت تے باپ تے نال جڑا پیار کر رہنا ہے پتہ نہیں کس چیز کس مقدر اگلے گھر وچ جا کے گرامی قدر حضرات توجہ رکھے آجے اور رو کے آخدہ کملی والے انہوں میں پیچھے کیتا تے آنکھیں سکردہ مالک تے میں ماں تو پیچھے ہو تو کونے سوڑے میں ٹوریا اپنی بیوی دے کول آیا نا تے اپنی بیوی نو آکے پوچھنا 10 سے بچی کون ہے تے میری بیوی بول کے آخدی دایا تیری تے میری جان ساڑی لاڈ لئی بیٹھی ہے عرض کی دی کملی والے جڑے بلے نگا لے ہوگی بچی نے رو کے لتانو جفا پا لیا رو کے آخ دیئے بابا کتھے ٹر گیا سے بابا میں تیریاں راواں ویخ دی رہی آئی بابا میں تیریاں اڈی کہاں کر دی رہی آئی بابا دی تو دوسرے باپ اپنے بچیاں دے نال پیار کر دے سائی میں ویخ
वेख रोंदी रही ते अज बाबा आ गया मैनू छड़ के ना जाया दे अज बाबा मैनू प्यार करे आ दे कमली वाले मैं अपनी बीबी नू बोल के आखना ए बच्ची नू तू जिंदा दफन क्यों नहीं कीता मेरी बीबी बोल के आख दिए दाइया एक बारी बच्ची वाल वेख ले देख किड्डी सोहनी बच्ची कमली वाला जो मैं बच्ची वाल वेख्या मेरे खून ने खोला मारे इस बच्ची दी शक्ल भी मेरे नाल मिलदी सोने दिल कीता कि बच्ची नू दफन ना कराई लेकिन लोगों के मेणे याद आ गई लोगों दियां गल्लां याद आ गई लोका कहना दा यार साड़ियां ते जिंदा दफन करदा रहा अपनी बच्ची नू मारदा ही कोई नहीं कमली वाले मैं बच्ची नू लैके जा रहा हुण बच्ची आखदी दुनिया वाले देखो मेरा भी बाबा आ गया जे अज मेरे बाप ने बड़ा प्यार देना जे अज मेरे बाबा मैनू नानके भी लैके जाना दे अज मेरे बाबा मैनू सैर भी कराउणी दे अज मेरे बाबा मैनू नवे जोड़े लैके देने नहीं कमली वाले मैं बच्ची दी किसी गल का जवाब नहीं देंदा सोने मैं टुरदा जा रहा सारी बस्ती पीछे रह गई अगे जंगलों कब्रस्तान का इलाका आ गया सोने मैं बच्ची नू धुपे बिठा के कब्र पुट रहा कब्र पुटदिया मैनू पसीना आ गया बच्ची आके निके निके हाथों के नाल आके सोने मेरा पसीना साफ कर दी कहदी बाबा जेड़ा कम रह गया खल कर लिया दे बाबा बड़ी दूरों थके आए बाबा जी आओ कर चली सोने मैं बच्ची नू पीछे करके खबर पुटी जा रहा जड़े वेले खबर पुटी गई है औलादा वाले बेटियां वाले गल सुन के कलेजा फट जांदा दे और बाप दे अंदर इतनी जुर्रत हौसला नहीं हुंदा उन्हें अपनी बेटी नू पकड़िया पकड़ के खबर अंदर धक्का मारिया उते बच्ची दे मटी पाई जा रहा बच्ची बाबा बाबा करके रो रही कहती है बाबा मैनू ना मरिया जे बाबा मैं तेरे कोलों नवे जोड़े भी नहीं मंगदी बाबा मैं तेरे कोलों फरमाइशां भी नहीं करदी बाबा मैनू ना मरिया जे बच्ची रो के आखदी है बाबा जे मैं तेनू चंगी नहीं लगदी तेरे सामने नहीं आवांगी लेकिन बाबा जी मैनू ना मरिया दे सोनिया मैं फिर भी मटी पाई जा रहा किसी गल का जवाब नहीं देंदा बच्ची ने आखिरी बारी हाथ बन लेने रो के आखदी बाबा मैं नहीं कहते मैनू ना मरिया दे बाबा मर देख दिन सारे ने जाना है लेकिन बाबा जांदियां जांदियां मेरे सवाल का जवाब दे दे बच्ची रो के आखदी बाबा दस मेरा कसूर की है बाबा दस मैं की कीता है बाबा केड़ी गल तो मैनू जिंदा दफन पे कर दे कमली वाले मैं बच्ची दी गल का जवाब नहीं देंदा मैं बच्ची ते मिट्टी पाई जा रहा बच्ची ने आसमाना वाल हाथ उठा ले रो के आखदी नीली छत वाले जिस नबी दा जिक्र साड़ियां किताबां च कीता आई उस गम गुसारे नबी नू भेज दे ते कहंदी है आउण वाली हुण ते आ जा तेरे आमद पहला तियां दे हक मार दिते गए नी तियां नू जिंदा दफन किया जा रहा आई तियां नू कुचल के रख दिता जा रहा आई तियां नू खमतर समझिया जा रहा आई आउण वाले हुण ते आ जा कमली वाले मैं भी रोंदा रह गया
گل سن کے صحابہ کھڑے ہو گئی آخر نے دائیا تین خدا دا واسطہ آئی چپ کر جا کیوں کملی والے نو رلا رہے آئے جدو سرکار روندینی انج لگدا کھل کائنات پہ روندی ہے میرے نبی بھی گل سن کے زارکدار روئی جا رہے دائیا قلبی بھی گل سنا کے رو رہے میرے نبی فرمایا دائیا اس بیٹی دا ذکر ایک باری پھر سنا دے جڑی میں محمدی اڑی کا کر دی ٹھر گئی ہے میرے نبی نے فرمایا دائیا اس بیٹی دا ذکر ایک باری پھر سنا جڑی میں محمدی اڑی کا کر دی ٹھر گئی گرامی قدر حضرات اتھے پھر میرے نبی نے فرمایا جنہوں رب دو بیٹیاں عطا فرماوے انہیں پال کے اچھے طریقے نہ پرورش کر کے جوان کر کے اگلے گھر رخصت کرے میرے نبی نے فرمایا کل قیامت والا دن او میرے نال انج ہوے گا اج میں شہادت والی انگلی دے نال وڈی انگلی ہوندی ہے بس تقریر ختم ہو گئی جے تسی سبحان اللہ بولو تے اس آخری گل ترجمہ میں میاں محمد بخش دے کولوں نہ کرا کے دے دے ماں اج تک جڑا نہیں بولیا او بھی آخری واری بول کے کہہ دے سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ کلم اٹھائی تے آپ فرما دینے تیاں لئی تیاں لئی پردیس بے بابل تے پترا لئی جاگیران چپ رہنا اے چپ رہنا اے موہ خود نہ کہنا اے دیاں دیاں تقدیران تیاں لئی پردیس میں بابل تے پتران لئی جاگیران چپ رہنا موہ کچھ نہ کہنا تیاں دیاں تقدیر اے مختصر جے وقت دے اندر بیٹیاں دے شان بیان کیتی اللہ دے کے دعائے اللہ تعالیٰ اے اپنی بارگاہ قبول و منظور فرمائے اور ساڑھے سارے واسطے ذریعہ